آندا سونے میں تے تینوں ویکھن واسطے آیا، اتنی دوروں سفر کر کے آیا، مہربانی کر دے ہن دید بھی کرا دے، بڑی دوروں آیا۔ جدو بلال نو مدینے والیاں نے ویکھیا سارے لوگ کٹھے ہو گئے، میرے دوستو صحابہ دا ہجوم ہو گیا ہے، سارے کہندے نے بلال ایک واری اذان ہی سنا دے جویں آقا دے دور وچ دینا ہوندا سی۔ ابو بکر صدیق کہندے نے یارا ایک واری اذان سنا دے، بلال کہندا ہے مینوں اللہ واسطے خریدیا سی یا اپنے واسطے؟ ابو بکر کہندے نے میں تینوں رب واسطے خریدیا سی۔ فرمایا پھر مینوں مجبور نہ کر، جدوں دا سونے نو نہیں دیکھیا ادوں دا اذان میرے تو پڑھی نہیں جاندی۔ سارے نے نظر پائی ہے، نظر پئی ہے میرے نبی دے نواسے حسن تے حسین تے، میرے نبی دے جگر دے ٹکڑے آئے، دوویں شہزادیاں نو بلایا گیا ہے، بلا کے صحابہ کہندے نے تہاڈی بلال نے موڑنی نہیں، تسی اینو آکھو تے کل من جائے۔ اج آقا دی اذان تے سنا دے وے حضور دے زمانے والی، دوویں شہزادے آئے نے آ کے کہندے نے بلال کیا تو ساڈا نوکر نہیں، کیا اساں تیرے سردار نہیں؟ تے بلال نے نکیاں نکیاں زباناں تو حسن تے حسین دی آئے گلاں سن کے کہندا ہے میں تہاڈا بھی غلام، تہاڈے نانے دا بھی غلام۔